سورہ بنی اسرائیل دے اندر اللہ نے اس مسئلے نو ذرا وضاحت نال بیان کیتا ہے اور اپنا انداز کچھ بدل کے بیان کیتا ہے. اعلان خداوندی ہوندا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. غور کر، اللہ دا قرآن سن رہے ہیں، ترجمے تے بھی غور کر. اللہ نے مینوں تینوں اس مقام تے کی حکم دیتا ہے. اللہ نے اس مقام تے اپنے دو فیصلے دا اعلان کیتا ہے. اے میرے بھائی، اگر تو غور کرے تو یقیناً اس پنڈ دے اندر، اس قصبے دے اندر، گوگیرے دے اندر کوئی نہ کوئی ناظم ہوئے گا. اس علاقے دے اندر یقیناً کوئی نہ کوئی ایم پی اے ہوئے گا. یقیناً اس علاقے دے اندر کوئی نہ کوئی تحصیل ناظم، ضلع ناظم ہوئے گا. اے میرے بھائی، محبت و پیار نال ذرا غور تے کر. اس دنیا داری دے معاملے دے اندر بعض فیصلے کسے پنڈ دا نمبردار کر دے اور کئی فیصلے علاقے دا ایم پی اے کر دے اور بعض فیصلے ضلع ناظم، تحصیل ناظم کر دے اور کئی فیصلے کسے صوبے دا گورنر کر دے. غور کر دے جان. اور کئی اہم فیصلے کسی ملک دا صدر، وزیر اور مشیر کر دے اور بعض فیصلے کسی ملک دی عدالت دا چیف جج کر دے. لیکن میرے بھائی، جڑا فیصلہ اللہ دے فضل و کرم دے نال، اپنے والدین دی دعاواں دے نال اج میں تانوں سنا رہا ہوں، اے فیصلہ دنیا دے کسے ایم دا فیصلہ نہیں، اے کسے ایم پی اے، صدر، وزیر اور مشیر دا فیصلہ نہیں، بلکہ اے فیصلہ تے عرش والے رب دا فیصلہ. اللہ نے اپنے قرآن اندر کی فیصلہ فرمایا، دو فیصلیاں دا اعلان کیتا ہے. وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ. پہلا فیصلہ یہ کیتا ہے کہ دنیا دے اندر ہر قسم دی عبادت عرش والے رب واسطے ہوئے گی، ہر قسم دا سجدہ عرش والے رب واسطے، ہر قسم دی دعا عرش والے رب کولوں. الغرض عبادت دی کوئی بھی قسم اگر جائز اور روا ہو سکتی ہے تو صرف عرش والے رب واسطے ہی ہو سکتی ہے. رب تو علاوہ کسی دی عبادت کرنی جائز. روزے کا مہینہ نہیں ٹھنڈے کو بہ گئے، اچھی کو جائز. اس واسطے تمہیں بلا رہے ہوں، یہ تہاڈا یقین ہے کہ جو بیان میں کر رہے ہیں انہوں رب دے فرشتے نوٹ کر رہے ہیں. یہ بھی یقین رکھو جڑیاں گواہیاں تسی دیندے ہو انہوں بھی فرشتے نوٹ کر دیں. میں چاہنا کہ جس وقت اج دے خطبہ جمعہ دی ڈائری عرش والے رب کول جائے، جتھے میری تقریر لکھی ہوئے تھوڑیاں گواہیاں بھی نوٹ ہوں. محبت و پیار نال اللہ تو علاوہ کسی نو سجدہ کرنا جائز؟ اچھی بولو سارے جائز. اندر والے باہر والے مل کے رب تو علاوہ کسی دی عبادت کرنی جائز؟ کسی نو سجدہ کرنا جائز؟ کسی نو پوجا پاٹ کرنی کسی دی جائز؟ یہ رب دا پہلا فیصلہ ہے. اور سارے بزرگاں نے نا انہوں اپنی بولی اندر بیان کیتا ہے بڑی محبت نال. اور رب دی کریے بندگی، غور کرنا ذرا. اور رب دی کریے بندگی، چھڈ دے وہ بندگی ہوراں دی. آؤ پھڑیے مرشد مدنی، چھڈو پیروی باقی ہوراں دی. جن پھڑ لیا مرشد مدنی او تے بندہ ذل جلال دا، ہر ویلے کھلئی کھلا دربار اسمانہ والے دا. یہ رب دا پہلا فیصلہ. اور دوسرے فیصلے پہ ذرا غور کرنا. میرے اور تیرے خالق و مالک فرماندے نے
وبالوالدین احسانا، دوسرا فیصلہ اے فرمایا کہ اپنے والدین حسن سلوک کرنے۔ اے میرے اللہ، اے گگیرے دے نوجوان میرے کو پوچھتے نے اسی اپنے ماں پیو دی کس عمر اندر خدمت کریے، کس عمر اندر انہوں دا خیال کریے۔ عرش تو آواز آندی ہے اے میرے بندے، ویسے تے والدین عمر دے ہر حصے اندر خدمت دے مستحق ہوندے نے، ویسے تے والدین عمر دی ہر سٹیج اندر خدمت دے لائق ہوندے نے، لیکن خصوصاً امام یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما وقل لہما قولا کریما۔ اے میرے بھائی، قرآن دے لفظاں تے ذرا غور تے کرنا۔ اللہ نے مینوں تینوں کی حکم دے دیتا ہے اے میرے بندے، جس وقت خصوصاً تیرے والدین بڈھے ہو جان، بڑی عمر نو پہنچ جان، 50 60 70 80 90 سال دے ہو جان، اس وقت انہاں دا خصوصی خیال کریا کر، کیونکہ جس وقت بندہ بڈھا ہو جاندا ہے، بڑی عمر نو پہنچ جاندا ہے، ان دی طبیعت بالکل بچیاں طرح ہو جاندی ہے، جویں چھوٹے چھوٹے بچیاں کولوں چھوٹی عمر دے اندر کئی قسم دیاں کمیاں کوتاہیاں واقعہ ہو جاندیاں نے، ایویں بندہ جدوں بڈھا ہو جاندا ہے، بڑی عمر نو پہنچ جاندا ہے، ان دی طبیعت بالکل بچیاں طرح ہو جاندی ہے، انہاں کولوں بھی کئی قسم دے گھاٹے وعدے دا امکان ہو سکدا ہے، تائیں تے مینوں تینوں اللہ نے حکم دیتا ہے اے میرے بندے، اگر تیرے ماں پیو دے کولوں اس عمر دے اندر کوئی کمی کوتاہی واقعہ ہو جائے، کسے بھی گل تے انہاں نوں اف تک بھی نہ کھیا کر، انہاں نوں چڑکیا بھی نہ کر۔ اللہ میری توبہ، اس ملک دے اندر پاکستان دے اندر اخباراں تسی بھی پڑھ دیو، میں بھی پڑھنا، کتنے ایسے بد نصیب نوجوان نے جڑے اپنے ماپیاں نوں انہاں زباناں دے نال نعوذ باللہ گالاں بھی کڈ لیندے نے، اور کئی تے اتنے گئے گزرے نوجوان معمولی گلاں دی وجہ تو اپنے ماپیاں نوں ویسے ہی قتل کر دیندے نے، حالانکہ مینوں تینوں اللہ نے حکم دیتا ہے جدوں بھی بولنے محبت نال بولنے، جدوں بھی بلانے ابو جی کر کے بلانے، امی جی کر کے بلانے، اور اگلی آیت اندر اللہ نے مینوں تینوں حکم کی دیتا ہے میرا اور تیرا حق بند ہے، بے شک تو بڑے تو بڑا افسر بن گئے ہیں، خطیب بن گئے ہیں، ادیب بن گئے ہیں، کسے اچے عہدے تے فائد ہو گئے، مسجد نبوی مسجد حرام دا خطیب بن گئے، پھر بھی میرا اور تیرا حق بند ہے اسی اپنے ماپے واسطے رحمت و بخشش دی دعا کریے۔ اور لفظ کی نے ذرا محبت و پیار نال پڑھ لو، قرآن اندر اللہ فرماندے نے رب ارحمہما رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اللہ نے مینوں تینوں حکم کی دے چھڈیا ہے، قرآن دے اس دوسرے حصے دا ترجمہ ساڈے مولانا اپنی بولی اندر کردے نے، خصوصاً نوجوان ذرا توجہ نال سننا، بعد عبادت ماپیو دا حق دسیا نبی الہی، بڈھے ہون ماں پیو جے کر خدمت کرنی بھائی، ماں پیو تائی چڑکی نہیں تے اف نہ کرنی مولے،
ماں پیو جس دم حکم سناون بیٹا جلد قبولے نال ادب دے بولی بھائی نال ادب دے بولی بھائی تے دبکا مول نہ ماری خدمت تابے داری کر کے دلوں نہ دا ٹھاری کری دعا حق نہ دے تے آکھیں یا رب سائی رحم کری انہ دعاؤں پر انہ پالے میرے تائی یا رب کھولی دعا دے لئی رحمت دا دروازہ کری معاف قصور نہ دے رب غریب نوازا غور کرنا اللہ دا قرآن سنے جناب نبی پاک دا فرمان بھی سن محبت و پیار نل اے میرے بھائی جی میں اللہ دا قرآن شوق نل سننے ایوے نبی دی حدیث نو بھی شوق نل سنیا کر جی میں رب دا قرآن غور نل سننے ایوے نبی دا فرمان بھی غور نل سنیا کر مدینے دا دور مسجد نبوی دے اندر میرے اور تیرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم مسجد دے اندر تشریف فرمانے ایک نوجوان صحابی اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی خدمت پاک وچ حاضر ہوندا اور آ کے اپنے باپ دا گلہ اور شکوا کردا ہے. ذرا غور کرنا محبت و پیار نال سندا جا کہندا کی کہ میرا باپ اپنی مرضی دے نال جدوں انہاں دا دل کردا ہے میرے پیسے دے وچوں مال دولت دے وچوں جننے پیسے چاہندا ہے اپنی خوشی مرضی نال حاصل کر لیندا ہے. میرے باپ نو سمجھاؤ انج نہ کریا کرے میں بیوی بچیاں والا اپنا کاروبار کرنے والا. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اس نوجوان دے باپ نو اپنے کول بلا لیندے نے. مسجد نبوی دے اندر باپ بھی بیٹھا ہے بیٹا بھی بیٹھا ہے. اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اس نوجوان دی گفتگو نو دے باپ دے سامنے بیان کر دیندے نے. اولاداں والےو ذرا غور کرنا محبت و پیار نال باپ نے جس وقت اپنے بیٹے دی زبانی اپنا گلہ اور شکوا سنیا باپ دے صبر دے بندن سارے ٹوٹ جاندے نے. اکھاں دے وچوں زارو قطار آنسو دیاں چھڑیاں لگ جاندیاں نے اور باپ اپنا دکھڑا اپنا واقعہ بیان کردا ہے. اے میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام اے میرا لخت جگر اے میرا بیٹا ہے انہوں پوچھو تے صحیح نا جس وقت ان دی ماں نے دنیا دے اندر جنم دیتا ہے. اے میرے نوجوان ویرا ذرا غور کر اے وقت تیرے تے بھی آیا ہے میرے تے بھی آیا ہے. صحابی ان دا باپ کی عرض کردا ہے دکھڑا بیان کردا ہے کہ جس وقت ان دی امی نے دنیا دے اندر جنم دیتا اس وقت تو لے کے میں اپنے بیٹے دا خیال کرتا رہا اور کدی انج بھی ہوندا میرا بیٹا چھوٹی عمر اندر میں اپنے بیٹے نو انج کر کے بازو تو پکڑدا بازار لے جاندا جیڑی دکان تے کھڑا ہوندا میں بھی اوتھے کھڑا ہو جاندا جیڑی چیز تے ہاتھ رکھدا چیز مہنگی ہوندی یا سستی ہوندی میں اوکھا ہوندا یا سوکھا ہوندا اپنے بیٹے دی ہر ایک ضرورت دا خیال کردا. اج اللہ نے میرے پتر نو جوانیاں عطا کر دتیاں نے اللہ نے میرے بیٹے دا کاروبار چلا دیتا ہے تواڈے کول میری شکایتاں پیا کردا ہے اور گگیرے والے ہو اے تے سمجھ دیو نا کہ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دین دے معاملے دے اندر کبھی بھی اللہ دے حکم تو بغیر بول دے ہی نہیں.
میرے نبی جدوں بھی بولن ان ہوا الا واحی یوحا، میرے نبی جدوں بھی بولن اللہ دے حکم نال بولن۔ آپ نے اس موقع تے ایک تاریخی جملہ ارشاد فرمایا، اس جملے نو اپنے دل دی تختی تے نوٹ کر کے لے جا۔ آپ نے بہت بڑے سمندر نو ان کر کے کوزے دے اندر بند کر دیتا ہے، اور یہ تاریخی جملہ صحاح ستہ دی مشہور کتاب ابن ماجہ دے اندر موجود ہے۔ آپ فرماندے رہے میرے صحابی، میں رب دا نبی اللہ دے حکم نال اعلان کر رہا ہوں، انتا و مالکا لابیکا، تو تے کلے مال دی گل کرنے، اللہ نے تینوں بھی اور تیرے مال نو تیرے باپ دی ملکیت بنا دیتا ہے۔ باپ جدو چاہے لے سکتے، اور کئیاں نو نا، کئیاں جواناں نو یہ غلط فہمی ہوندی کہ ساڈے والدین ساڈے واسطے برا سوچتے ہیں۔ یہ بات ذہن چ رکھو، پہلی گل تے اے وے، ایسی مثال ہو ہی نہیں سکتی۔ اگر چیدہ چیدہ کوئی ایسا مثالاں مل جان تے پھر بھی حوصلہ کریا کرو۔ میں کہنا اگر تسی سمجھتے ہو کہ ساڈے والدین ساڈے نال زیادتی کرتے ہیں، پھر بھی انہوں نے حسن سلوک کرو، اللہ تعالیٰ دوہرا اجر عطا کرے گا۔ ایک والدین دی خدمت دا، ایک حوصلے اور صبر دا اجر عطا کریں گے۔